تسیں کہ ملک دے بہت سارے پہاڑی سلسلے برف وچ لکے رہے۔ شدید سردی وچ نظام زندگی مفلوج ہو گیا ہے۔ 2 دن بعد فیر توں برف باری تے شدید بارش دی پیش گوئی کیتی گئی ہے۔ وادیاں، پہاڑ، سڑکاں، مکان تے درخت سارے چٹے ہو گئے نیں۔ آبشاراں جم گئیاں نیں، رابطے ٹٹ گئے نیں۔ مری سیاحاں نال بھر گیا، ہور داخلہ بند۔ 2 فٹ توں ودھ برف باری نے زندگی روک دتی۔ سینکڑاں گڈیاں، مقامی لوک تے سیاح پھس کے رہ گئے۔ ایکسپریس وے تے وی ٹریفک متاثر۔ مری وچ پاک فوج دا ریسکیو آپریشن۔ خیبر پختونخوا، کشمیر تے گلگت بلتستان وچ مختلف اضلاع دا رابطہ ٹٹ گیا ہے۔ وادی تیراہ وچ گڈیاں پھس گئیاں نیں۔ فوج تے ریسکیو ٹیماں برف وچ پھسے افراد کڈھن وچ مصروف نیں۔ چترال وچ متعدد رابطہ سڑکاں بند نیں۔ گلگت بلتستان دے مختلف ضلعیاں دا زمینی رابطہ منقطع۔ بابوسر ٹاپ تے نانگا پربت تے 5 فٹ توں ودھ برف پے چکی ہے۔ مظفر آباد، نیلم گریز، شونٹ تے سرگن وادی وچ وی برف باری۔ بالاکوٹ دے گرد و نواح وچ بارش۔ وادی کاغان وچ برف باری دا سلسلہ تھم گیا۔ شوگران، کاغان، ناران تے ملحقہ تھاواں تے ریکارڈ برف باری۔ شوگران، بونجا ویلی تے ہور تھاواں تے رابطہ سڑکاں بند، بجلی سپلائی معطل۔ شاہراہ کاغان لوہار بانڈہ تک کھول دتی گئی ہے۔